قرآن بندے بوسا بھی سینے نال ہی لاونا، وضو کر کے ہاتھ لاونا، تلاوت ٹھپے قرآن ہر کوئی مندا تے کھلے نو مندا کوئی ہوں، جے کر کھول قرآن سنائیے سن کے نسدے سوئی ہوں، زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا کوئی ہوں، جنہ کلمہ دل دا پڑھیا جنت جاندے سوئی ہوں۔ کھول کھول کے بکھا رہے ہیں۔ آیت نمبر 33 7واں پارہ تے سورت نام سورت الانعام، یہ حوالہ اللہ فرمانے قد نعلم انہو لیحزنک الذی یقولون، میرے محبوب صلی اللہ علیہ وسلم میں نو چنگی طرح دے پتہ ہے تواڈے دشمن جڑے تواڈے خلاف گلاں کردے پین، انہاں دیاں گلاں سن کے تواڈے دل دے اندر غم آ رہا ہے، دکھی ہو رہے ہو، پر میرے حبیب تسلی رکھو فإنہم لا یکذبونک، ہے قرآن کاش توری زبان عربی ہوندی، فإنہم لا یکذبونک، اے تواڈے نال ظلم تے زیادتی کرن والا نو تواڈی ذات نال کوئی اختلاف نہیں، تانوں تا 40 سال تک صادق تے امین آکھ دے رہ گئے، میرے محبوب امانتا تواڈے کول رکھ دے رہ گئے، میرے حبیب صلی اللہ علیہ وسلم تواڈیاں عزتاں تے احترام تے ادب دا معاملہ کر دے رہ گئے، تواڈی ذات نال کوئی جھگڑا نہیں، اللہ جس ویلے میری ذات نال جھگڑا نہیں، میرے قتل دے منصوبے کیوں بنا رہے ہیں، اللہ میرے رستے دے گنڈے کیوں بچھا رہے ہیں، اللہ فرما دے وَلَٰكِنَّ الظَّالِمِينَ بِآیَاتِ اللَّهِ یجحدون، انہاں دا کوئی ذات نال اختلاف نہیں، میں اللہ دی آیات نال اختلاف ہے۔ 40 سال تک تو ساں قرآن نہیں سنایا، انہاں جھگڑا بھی تواڈے نال نہیں کیتا، تے نبوت دا تاج جس ویلے میں اللہ نے تواڈے سر مبارک تے سجایا ہے تے تساں قرآن پاک دیاں تلاوتاں شروع کیتیاں نا، انہاں تواڈے نال ظلم تے زیادتیاں شروع کر دتیاں نا، میرے حبیب تکڑے رہے اللہ مندے جو نہیں، میں چاہنا ہے جہنم تو بچ ونجن جنت دے وارث بن ونجن، فرمایا میرے پیغمبر پریشان نہ ہوو، غمگین نہ ہوو، اے نہیں مندے دا نہ منن میلا جنہ تو قرآن منوا دینا، نہ منن کری پروائے، اللہ کیا کر سکتے، غم نہ کرو نا، میرے حبیب جنہ تو قرآن منوا دینا۔ اے میرے سامنے 26واں پارہ تے سورت دنا سورت حامیم اللہ کاف، آپ صلی اللہ علیہ وسلم بطن نخلہ دے مقام تے قرآن پاک دی تلاوت کر دے پین، اے حوالہ میں دوستان دے سامنے کھولا ہوئے ہے، اللہ دا قرآن ہوئے، آمنہ دلال دی مٹھی زبان ہوئے، اللہ کریم نے جنہ دی جماعت نو آپ صلی اللہ علیہ وسلم دی طرف پھیر دیتا، یہ حوالہ سامنے تے آیت نمبر 29، اے نہ منن مکے والے دشمن نہ منن، جنہ تو قرآن میں اللہ منوا دینا، غم نہ کرو میرے حبیب، وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ، اللہ فرما دے اساں آپ صلی اللہ علیہ وسلم دی طرف جنہ دی جماعت نو پھیر دیتے ہیں، آج اتھے مسجد جن بنی ہوئی ہے، میں گناہگار ہاں، اللہ میں نے پرانی مسجد بھی کھائی ہے، ہن وقت نویں بھی دیکھا ہے کئی دفعہ، عجیب ہی منظر، تے قرآن پاک دی اس مقام دا علم ہوئے، لطفی کچھ ہو رہا ہے بندے دے دل وچ، ایمان دے تازہ ہون دی وجہ تو آ گئے جن تے یستمعون القرآن، بڑی دھیان دے توجہ نال قرآن سننا شروع کر دیتا نے، اے اللہ دا فضل ہے جنوں لے آوے۔ حضرت سلطان العارفین فرما گئے
باؤ سلطان رحمت اللہ علیہ فرمانے نہ میں سیر نہ پا چھٹاں کی تے نہ پوری سر ساہی ہوں، نہ میں تولا نہ میں ماسا ان گل رتیاں تے آئی ہوں، رتی ہوں ماں ونج رتیاں تلنا تے او بھی پوری نہ ہی ہوں، وزن تے تول پورا ونج ہو سی باہوں جد نہ ہو سی فضل الہی ہوں۔ آگئے جن فلما حاضروا ہو، اس موقع تے حاضر ہوئے جتھے قرآن دی تلاوت ہو رہی ہے، آمنہ دلال دی زبان وچوں صلی اللہ علیہ وسلم ایک دوئے نو آکھن کے خاموش ان سے تو اپنی زبان نو حرکت ہی نہیں دیونی۔ میں ایک اشارہ کرنے لگا، دوست دل دی کھڑکیاں کھلے ہیں، ان سے تو زبان نو حرکت ہی نہیں دیونی، توجہ نال قرآن سننا ہے۔ اللہ دی قدرت جنہاں نے قرآن دا ادب کیتے ہیں، اللہ قرآن دے ادب دی وجہ تو جنہاں نو ایمان دی دولت نال مالا مال کر چھوڑے، حرکت زبان نو نہیں دیونی ہے۔ قرآن پاک دی تلاوتوں دی پئی ہے، اللہ کریم فرمائیں فلما قضیا ولوا الی قومہم منذرین، جس ویلے تلاوت قرآن پاک دی مکمل ہوئی ہے، سورۃ جن دا حوالہ بھی نال سنی جاوے ہے۔ اے میرے سامنے 29واں پارہ تے سورۃ دا نام ہے سورۃ الجن۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به فلن نشرک بربنا احدا۔ یہ حوالہ ایک تحفہ دیون لگا، ذرا دوست جا کے بوے قرآن پاک دی تلاوت سن کے دے جن آکھن لگے اساں دا قرآن سنیے عجب، عجب عربی کلام وچ اس نو سددے ہوندے جس دی مثال کوئی نہ ہوئے۔ اساں بے مثال قرآن سنے ہے، جرا بھلائی دی رہنمائی کردے، سیدھا رستہ بھی کھاندے۔ اساں قرآن نال ایمان لے آئے ہیں، خیال